كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه الكريم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. عن عثمان بن عفان رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال خيركم من تعلم القرآن وعلمه أو كما قال عليه الصلاة والسلام. رواه البخاري. قرآن ورگی کتاب کوئی نہیں، قرآن ورگی کتاب کوئی نہیں، رحمتاں دا وی حساب کوئی نہیں. ربانی سارا جاگی سونے پر عربی چند دا جواب کوئی نہیں. حقیقت سچ صدا بولے آئے، زبان نبی وچوں خدا بولے آئے. حقیقت سچ صدا بولے آئے، زبان نبی وچوں خدا بولے آئے. ربانی سارے لفظ قرآن بن گئے جدوں بھی میرا مصطفیٰ
جے بولنا ہے تو پھر سارے بولیا کرو، جے نہیں تو پھر آپ انہاں نوں نہ وقت پائیے۔ سارے ایک بار شفیق سمیت کہہ دیو سبحان اللہ۔ ماشاءاللہ ڈاکٹر عبد الجبار صاحب سامنے جلوہ گھر نے، دیگر دوست احباب جنہ دے نام مینوں یاد نے یا نہیں یاد، سارے قابل قدر قابل احترام نے۔ حمد و ثنا اور درود و سلام تو بعد دوست احباب اس بات تو بخوبی آگاہ ہو چکے نے، حافظ منیب الرحمن بن محمد ہارون صاحب مہر انہوں نے ماشاءاللہ قرآن پاک میں مکمل حفظ کیتا ہے۔ درد دل دے نال میری دعائے تسی بھی سارے دل و آمین کہہ دیو، اللہ پاک اس بچے نو مکمل صحت کاملہ عاجلہ عطا فرمائے، اور صحت و عافیت دے نال اللہ قرآن نو ضبط اور یاد رکھن دی توفیق عطا فرمائے۔ شیخ محترم مولانا قاری عبدالحفیظ صاحب اور ساڑے بڑے پیارے ساتھی محترم قاری امجد صاحب، ابو بکر صاحب، ماشاءاللہ انہاں دوستان دی محنت اور دامن محبت شیخ صاحب اور شیخ صاحب دے ماشاءاللہ بیٹے شیخ اینڈ کمپنی شیخ برادران، انہاں دا تعاون تواڈے ساتھیاں دی شفقت محبت، اللہ پاک سب دن دگنی رات چگنی خیر و برکت اور ترقی عطا فرمائے۔ اللہ اپنے اس کام دین دا بہت بڑا مرکز تے محور بنائے، اللہ دین دا بہت بڑا قلعہ بنا دے، اللہ شریراں دے شر حاسدین دے حسد تو اینو پاک فرما دے۔ اچھی آمین کہہ دیو یار، تسی سانگ دے آپاں کیڑا کدوں ادھاری لین جانی ہے، اپنے کول تا ایڈوانس ہی آمین ہے۔ اللہ اس اپنے گھر نوں شریراں دے شر حاسدین دے حسد تو پاک فرما دے۔ بھائیو بزرگو دوستو، اللہ رب رحمان نے اپنی مقدس کلام لا ریب اور بے عیب بنایا، اور آسمان تو اللہ احکم الحاکمین نے اس مقدس کلام نازل فرمایا ہے، اور اے دے بارے فرما دیتا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اسی اس ذکر نو قرآن پاک نو نازل فرمایا ہے تے اے دی حفاظت دا بھی آپ ہی ذمہ اٹھایا ہے، اور اللہ رب رحمان دی ذات اینی قوت والی، زور والی، طاقت والی ذات مالک الملک ذات ہے، جس بات دا، جس بندے دا، جس کام دا، جس معاملے دا اللہ ذمہ لے لین، دنیا دی کوئی طاقت کو پھر زیر نہیں کر سکتا انشاءاللہ العزیز۔ سورہ بنی اسرائیل دے 15ویں پارے دے اندروں ایک آیت مبارکہ جڑی میں ابتدا اندر تلاوت کیتی ہے، اے دے اندر اللہ احکم الحاکمین نے اعلان فرمایا ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم۔ اس قرآن دے ذریعے اسی بہت زیادہ بہت ساریاں قوماں نو ہدایت دے دیتی ہے اور دینے ہیں۔ وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ الَّذِينَ يَعْمَلُونَ الصَّالِحَاتِ، خوشخبری اونا مومن نیک لوگاں دے واسطے جیڑے اے دے تے عمل کر کے اچھے اعمال کرن گے، اور اونا دے واسطے ان لہم اجرا کبیرا، بہت بڑا اجر ہے۔ صحیح بخاری دی روایت بڑی معروف حدیث حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ نے آپ علیہ السلام تو روایت کیتی ہے، خیرکم من تعلم القرآن وعلمہ، بہترین بندہ پوری امت دے وچوں او بندہ ہے جڑا قرآن سکھدا ہے تے قرآن نو سکھاندا ہے۔ پتہ ہے چلیا کہ حافظ قرآن، قاری قرآن، قرآن پڑھن والا، قرآن سکھن والا، جیڑا الف با تا سا شروع کردا ہے وہ بھی قرآن سکھن واسطے ابتدا کردا ہے۔
ضروری نہیں کہ الف لام میم تو بندہ شروع کرے، بلکہ قاعدہ شروع کرتا ہے ادوں تو ہی اللہ رب رحمان اس بندے نو امت دے اندروں بہترین ہون دا سرٹیفکیٹ عطا کر دیندے نے، بشرطے کہ بندہ او دے تے پکا رہے، سکھے، انہوں یاد کرے، انہوں پڑھے۔ یہ نہیں کہ ایک بار پڑھ لیا ہے، یاد کر لیا ہے، سیکھ لیا ہے، چلو ہن اپنی ڈگری جڑی ہے مل گئی ہے، اگے بالاں نوں پڑھا دیا گے اللہ اللہ خیر سدا، نہیں، بلکہ او دے تے ہمیشگی کرے، انہوں پڑھے اور پیار محبت دا اظہار کرے، او دا ادب کرے، احترام کرے۔ یہ دا مقام پتہ ہے کتنا زیادہ ہے؟ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے جیڑا بندہ قرآن نو سکھدا ہے، قرآن دا اپنا تے مقام ہے ہی ہے۔ پتر میں تینوں اتنے کان پھڑا دینے، تو میرے ہاتھ تھلے بیٹھا جو نہ کسی مار۔ آقا فرماندے نے جیڑا بندہ قرآن سکھدا ہے، قرآن دیاں تلاوتاں سکھدا ہے، قرآن دا معنی مفہوم سکھدا ہے، اس قرآن دا پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ دا جیڑا بندہ علم حاصل کرن واسطے گھروں ٹر پیندا ہے، اس بندے دے پیراں دے تھلے آسمان دے نورانی فرشتے اپنے پر وچھا دیندے نے۔ ایتھے ہی بس نہیں، جگہ دے پیر فرماندے نے سمندراں دریاواں دیاں تہواں دے اندر جڑی اللہ دی مخلوق ہے، وہ ساری مخلوقات اس بندے دے واسطے، قرآن دے طالب علم دے واسطے، حدیث رسول دے طالب علم واسطے اللہ رب رحمان نے انہاں دیاں ڈیوٹیاں لگا دتیاں نے، انہاں دیاں اللہ رب رحمان نے اے ڈیوٹیاں لگائیاں نے، انہاں دیاں ذمہ داریاں لگا دتیاں نے۔ انہاں نے مچھلیاں، ڈڈو، کچھوے، جنی بھی پانی دی مخلوق ہے، وہ ساری دی ساری مخلوق قرآن دے طالب علم دے واسطے دعاواں کر دیے۔ او یارو ذرا تخیل دی دنیا اندر آؤنا، اپنے اپنے دل دماغ اندر اس بات نو لے کے آؤنا، وہ مچھلیاں جنہاں نے زمین اج تک نہیں دیکھی، وہ کیڑے مکوڑے سمندری اور دریاواں نہراں دے اندر رہن والے جڑے پانی دیاں تہواں اندر رہندے نے، جنہاں نوں پتہ ہی نہیں انسان کون ہے، جنہاں نوں پتہ ہی نہیں کہ دنیا کیڑی ہے، جنہاں نوں پتہ ہی نہیں کہ کون قرآن حفظ کر رہا ہے، کون قرآن پڑھدا پیا ہے۔ آقا فرماندے نے اے ساری مخلوقات اے اس بندے دے واسطے دعاواں کردیاں نے، درجات بلندی دیاں دعاواں کردے نے۔ اللہ اکبر، اللہ اس واسطے رب العالمین اعلان فرما رہے نے، ان ھذا القرآن یہدی للتی ہی احسن ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ آپ دے پوترے نو دیتے ہی وڈے وڈے نوٹ تے مینوں نکے نکے دین لا پیا۔ اللہ بابے دی محبت قبول فرمائے، اللہ انہوں صحت تندرستی دے، پیسے نکالی، ایک محبت ہوندی ہے، جذبہ ہوندا ہے، شوق ہوندا ہے۔ اللہ پاک ساریاں نو قرآن والیاں دی خدمت کرن دی توفیق عطا فرمائے۔ اوے آمین کہہ دیو، نہ کریا جی آمین تے کہہ دیو، اللہ سب یا روزیاں برکتاں فرما دے۔ میرے آقا فرماندے نے، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع به آخرین۔ وہ لوگوں کائنات اندر اللہ رب رحمان جنہ لوگوں عزتاں دے رہے، جنہ اللہ اپنے قوم قبیلے اندر بلند و بالا مقام عطا فرما رہے نے، انہاں دے اندر اگر کوئی تواڈے اندروں بندہ شامل ہونا چاہندا ہے، مقام لینا چاہندا ہے، عظمتاں لینا چاہندا ہے، جڑا معاشرے اندر عزتاں حاصل کرنا چاہندا ہے، وہ قرآن پڑھیا کرے، وہ قرآن سیکھیا کرے۔ اس
اس قرآن دی وجہ تو اللہ بڑیاں بڑیاں قوماں نوں عروج عطا کر دیندے نے، قوماں دے اندر اللہ بڑے بندیاں نوں عزت عطا کر دیندے نے۔ اے قرآن آیا ہے، قرآن آیا ہے، اللہ نے میرے تیرے ہدایت واسطے نازل فرمایا ہے۔ اللہ نے شروع قرآن اندر اعلان فرما دیتا ہے، اللہ فرماتے ہیں الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اللہ نے آسمان تو لا ریب جدے اندر شاکی کوئی نہیں لا ریب بنا کے نازل کیتا ہے ھدی للمتقین۔ اے ہدایت لے کے آئیے متقین دے واسطے، ہدایت لے کے آئیے متقین اللہ دے کولوں ڈرن والے جڑے صبح شام اپنے مالک دے کولوں ڈردے نے، جڑے اپنی نمازاں دے اندر خشوع خضوع کردے نے، تنہائیاں دے اندر اپنے مالک دے کولوں ڈردے نے۔ اللہ نے انہاں واسطے اینو ہدایت بنایا ہے، اللہ دے کولوں ڈرن والے اے ہدایت یافتہ بن جاندے نے۔ او یارو آؤ نا میں دسنا چاہنا ہدایت قرآن اے کتاب ہدایت ہے، ہدایت لے کے آئیے جیڑا اے دے ول رجوع کرے، جیڑا اے دے تے غور کرے، جیڑا اینو سمجھ لیندا ہے اللہ اس بندے نو ہدایت عطا فرما دیندے نے۔ ایک عرب دا ڈکیٹ، عرب دا ڈکیٹ فضیل ابن ایاز دا نام ہے، بہت بڑا چور ہے، چوریاں دے اندر اے دی بڑی شہرت ہے۔ لوگ فضیل بن ایاز دا نام سن کے ڈر جاندے نے، کمب جاندے نے، بلکہ دن دی بھی لوگاں نوں اے لٹ لیندا ہے، لوگاں نوں پیغام کل دیندا ہے تے پیغام بھیج کے انہاں دی عزتاں تے بھی ڈاکے مار لیندا ہے۔ ایک دن گیا انہیں ایک گھر دے اندر سن لایا ہے، ایک گھر دے وچ انہیں چوری دا پروگرام بنایا ہے۔ یہ دل دماغ اندر آیا میں فلاں کر دیاں چوریاں کرنیاں نے، مکان دے پچھوں انہیں سیڑھی لگائی ہے، سیڑھی لگا کے اے مکان دی چھت تے جا کے اے مکان دی چھت نوں کھول کے اندروں سازو سامان کڈنا چاہندا ہے۔ انہیں انج کر کے سیڑھی دے اوتے قدم رکھے ہیں، ایک قدم رکھے، دو قدم رکھے، اللہ اکبر اللہ۔ اے اس وقت دیاں گلاں نے جدوں تہجد اندر لوگ اٹھ کے قرآن پڑھیا کر دے، اوتے فیس بک نے سانو ماشاءاللہ اینا مصروف کر دیتا ہے، اینا مصروف کر دیتا ہے کہ رات 12-1 بج جاندے نے، ساڈے بستر تھک جاندے نے پر اسی نہیں تھکدے، تے رات 2-3 بجے تک 4 بھی بج جاندے نے، تے بد نصیب جدوں فجر دا ٹائم ہوندا ہے اودوں اکھاں میٹ کے سو جاندا ہے۔ اللہ اکبر اللہ۔ اے اس وقت دی بات ہے جدوں گھراں دے اندر قرآن اچھی پڑھیا جاندا، بابے قرآن پڑھ دے، مائیاں قرآن پڑھ دیاں، بیبیاں قرآن پڑھ دیاں۔ اے فضیل ابن ایاز نے جس مکان نوں اے سیڑھی لگائی ہے، اے سیڑھی دے اوتے چڑھدا جا رہا ہے، 2-3 قدم جس ویلے اے اونچا ہویا نا اینوں کناں دے اندر آواز پہ گئی، آواز قرآن پڑھن والا نال دے گھر اندر قرآن پڑھدا پیا ہے۔ اے قرآن پڑھدیاں سورہ حدید پڑھدا پیا ہے۔ اس مقام تے پہنچیا الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ۔ قرآن پڑھیا تے قرآن پڑھن والا بھی کوئی اللہ دا بندہ ہے، مزے لے لے کے قرآن پڑھدا پیا ہے، جھوم جھوم کے قرآن پڑھدا پیا ہے۔ اللہ تینوں تے مینوں بھی مزے لے لے کے قرآن پڑھن دی توفیق عطا فرمائے۔ اے قرآن دی آوازاں فضیل ابن ایاز اے وقت دے بہت بڑے ڈکیٹ اور چور تے ڈاکو دے کان اندر آوازاں پہ گئیاں تے اے آواز کی ہے الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ وما
نزل من الحق، کیا اجے او وقت نہیں آئے کہ اے قرآن جڑا حق دے نال اللہ نے نازل کیتا ہے، اے قرآن اللہ دا ذکر جڑا ہے اے دی وجہ تو لوگ ڈر جان۔ الم یانی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ، کہ آج نہیں وقت آیا اس قرآن نو سن کے لوگاں دی کایا پلٹ جائے، لوگاں دے دلاں دی کیفیت بدل جائے، حالات و واقعات خیالات تخیلات بدل جان۔ فضیل ابن عیاض نے انج کان لایا دے چڑھ دے قدم رک گئے، چڑھ دے قدم اتے نو چکنا چاہندا ہے تے فضیل نیچے تو قدم آ گئے نے، تے جس ویلے نیچے آیا نا تے بلند آواز نال پڑھدا اے اوے الم یانی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ وما نزل من الحق۔ پڑھنے والے او وقت آ گیا، او ٹائم آ گیا نے، او دل یہ بھی موجود نے جڑے قرآن سن کے بدل جان۔ اور میرے نوجوان ویران او شیر شاہ کلونی دیا بازیاں دیگر مسافات اردا گرتوان والے آج تیرا میرا دل کیسا ہے، اسی تے جناب آیتاں دیا آیتاں رکوع دے رکوع سن دے جانے نمازاں دے اندر بھی پڑھ دے جانے پر اللہ جانے دل تے کیسے کفر لگ گئے، دل تے کیویں دے تالے لگ گئے نے، کیویں دا دل دماغ بن گیا ہے، ساڈے تے قرآن اثر ہی نہیں کردا۔ اگر قرآن اثر کردا ہوئے تے بے ایمانی ختم ہو جائے، اگر قرآن ساڈے دلاں تے اثر کردا ہوئے، نماز تراویحاں پڑھدیاں 30-32 سال گزر گئے، 40 سال بھی گزر گئے، پھر بھی جتھے ساڈے ہاتھ تھلے کوئی دا تھلے بندہ آئے، داڑ تھلے کوئی آئے، انہوں پیس کے رکھ دیتا جاندا ہے، انہوں رگڑ کے رکھ دیتا جاندا ہے۔ اوے بے ایمانیاں اور اے سارے دھوکے فراڈ اے ادوں تک ہوندے رہن گے جدوں تک قرآن اثر نہیں کرے گا۔ اوے قرآن ادوں تک اثر نہیں کرے گا جدوں تک دل دماغ اور اپنے خیالات نو سیر دے کر کے اللہ دی رضا اللہ دی محبت دے واسطے قرآن نہیں سنیا جائے گا، ادوں تک کایا نہیں پلٹے گی، ادوں تک کتاب ہدایت یہ تینوں ہدایت نہیں دے گی۔ اس واسطے اج گھراں دے اندر بیماریاں، اج گھراں دے اندر واقعے، اج گھراں دے اندر بے برکتیاں، گھراں دیاں لڑائیاں، گھراں دے جھگڑے فتنے فساد، کاروباری حالات مندے، ملک پاکستان دے حالات منگے اے مندے، اے ساریاں گورنمنٹاں آن والے وزیر دے مشیر اے سارے چور تے ڈاکو بن کے اے عوام نو کھان والے لٹن والے لٹتے جا رہے نے، چھوٹے تو لے کے بڑے تک سارے لٹتے جا رہے نے۔ اے پریشانیاں کیویں ختم ہون گیاں، حالات کیویں بدلن گے؟ حالات قرآن پڑھن دے نال بدلن گے، حالات قرآن دے عمل کرن دے نال بدلن گے۔ گھراں دیاں بے برکتیاں اے سکون تے امن تے چین اے اس طرح ہی تبدیل ہون گے جدوں گھر دے اندر قرآن پڑھیا جائے گا، اس قرآن دے اوتے عمل کیتا جائے گا۔ اللہ اکبر اللہ۔ قرآن سنن والا فضیل ابن عیاض انہیں آج ہی توبہ کر لیے، آج ایک دن زندگی دا انہیں قرآن دے والا اپنا کان لگایا ہے، قرآن دے والا دھیان دیتا ہے، انہیں اپنی زندگی دے حالات بدل دیتے نے، انہیں اپنی چوریاں ڈاکیاں تو توبہ کر لیے، چلدا چلدا بیت اللہ چلا جاندا ہے، اللہ دے گھر دے اندر چلا جاندا ہے، توبہ تائب ہون دے واسطے اے پتہ چلدا ہے فضیل اس واسطے کہنے کہ اگر میں ان شہریاں دے اندر رواں گا لوگ مینوں چور ڈاکو کہن والے وہ تے چور ڈاکو ہی کہن گے، تے میرے نال رل کے چوریاں کرن والے مخبریاں کرن والے اے مینوں CID دین والے انہاں بھی باز کوئی نہیں آنا، تے میری توبہ بھی پکی نہیں رہے گی۔ انہاں نے ہجرت کر لیے، پتہ ہے چلیا کہ جتھے حالات واقعات انج دے ہو جان، جتھے ایمان بچانا مشکل ہو جائے، جتھے اپنا قرآن بچانا مشکل ہو جائے، وہ تو ہجرت کر جانی چاہیے، سیر تے ہو جانا چاہیے۔ اوے میرے ویرو اے وقت دا ڈکیٹ ڈاکو ہے، انہیں قرآن سنیا تے اللہ نے ہدایت دے دیتی ہے کہ
پیو نال ہدایت ملدی اللہ فرماندے نے اِنَّ هَذَا الْقُرْآنَ يَهْدِي لِلَّتِي هِيَ أَقْوَمُ وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ الَّذِينَ يَعْمَلُونَ الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ أَجْرًا كَبِيرًا۔ سبحان اللہ سبحان اللہ، میں نے یاد آیا یہ دیکھ فضیل ابن عیاض نا، ادھر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جا رہے نے تجارتی غرض نال، آپ بازارے اوقاز دے اندر جا رہے نے، سوکے آغاز ایک بہت بڑا ایک شہر عقاد دے اندر بازار لگدا ہے، بڑی منڈی لگدی ہے، بڑے بڑے دور دراز تو لوگ تاجر اپنے اپنے سارو سامان لے کے آندے نے، تجارتاں کردے نے، خرید و فروخت کردے نے، میرے آقا دے صحابہ دی جماعت بھی نالے، اللہ اکبر اللہ، بازار عکاظ دی طرف آقا جا رہے نے، چل دیاں وادی نخلا دی اندر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پہنچے نے، اوتھے نماز عشاء دا ٹائم ہو گیا ہے، فرق پہ گیا ماشاءاللہ سبحان اللہ، نماز دا ٹائم ہو گیا ہے، جگہ دے پیر علیہ السلام وادی نخلا دے اندر اپنے صحابہ نو جمع کر کے پڑھاؤ کیتا ہے، سارے میرے نبی دے صحابہ جتنے بھی سفر اندر نال نے انہاں نو نماز عشاء پڑھائی جا رہی ہے، ادھروں سمائے بن گیا ہے، ماحول بن گیا ہے، آسمان تے جیڑیاں لوہے محفوظ اللہ رب رحمان نے تقدیر حالات و واقعات اپنے انہاں بندیاں دے لکھنے، فرشتیاں نو آرڈر لکھتے جا رہے نے، انہاں کلمہ دی آہٹ تے کلمہ دی آواز یا اوتھوں دے مسئلے مسائل سنن دے واسطے شیطان نے اپنے ہماریاں دا ذمہ لایا ہے، آسمان تے چڑھ دے نے، آسمان دیاں خبراں لے کے آؤ، آسمان دیاں مخبریاں لے کے آؤ، تاکہ اسی مدینے سے محمد عربی صلی اللہ علیہ وسلم اے دیاں خبراں جیڑیاں نے اے اسی لوگاں نو دئیے، اے دے دسن تو پہلے اسی لوگاں نو دس دئیے، لوگ محمد دی طرف نہ جان، لوگ ساڈے پیچھے لگ جان، انہیں اپنے حواریاں نو چھڈے ہے، اے جا رہے نے آسمان دے اوتے، اگوں اللہ رب رحمان نے محافظ جے نگران مقرر کیتے نے، انہاں نو حکم مل گیا ہے، انہاں آگ دے گولے تے آگ دے بمب انج پھڑ کے انہاں دے ول مارے نے، اے اوتھوں نٹھے پیچھے آ گئے، واپس آ کے اپنے جنہاں نو آندے نے، اپنی قوم دے لوگاں نو آندے نے، اے معاملہ پیش آ گیا ہے، انج سانو آسمان تے جان تو ڈگ دتا گیا ہے، اگوں آگ دے گولے برسے نے، پتہ نہیں معاملہ کی ہے، شیطان نو بھی پتہ چل گیا ہے، ابلیس نے اپنی ایک بہت بڑی فوج، بڑے شیاطین جن نے انہاں دیاں ڈیوٹیاں لگا دتیاں نے، پتہ کرو حالات و واقعات کی نے، میں ایک تاریخ دے اندر تفسیر اندر پڑھیا ہے، کم و بیش 700 جن وادی نخلا دے کولوں دی گزرن لگے ہیں، میرے آقا قرآن پڑھتے پہنے، میرے پاک پیغمبر علیہ السلام نماز عشاء دے اندر قرآن پڑھ رہے نے، انہاں جنہاں دے کناں دے اندر قرآن دیاں آوازاں پہ گئیاں، اے واپس چلے گئے نے، توبہ تیب کر لیے تے نال اپنی قوم نو جا کے آندے نے، قُلْ أُوحِيَ إِلَيَّ أَنَّهُ اسْتَمَعَ نَفَرٌ مِّنَ الْجِنِّ فَقَالُوا إِنَّا سَمِعْنَا قُرْآنًا عَجَبًا يَهْدِي إِلَى الرُّشْدِ، اسی ایسا قرآن سن کے آئے ہیں، عجیب و غریب تلاوتاں سن کے آئے ہیں، انہاں تلاوتاں دے اندر مزید نہ زیادہ ہے، یہدی الی الرشد فآمنا بہ ولن نشرک بربنا احدا۔ سانو قرآن
अपना मुश्किल कुशा मन लिया, अपना हाजत रवा मन लिया। बोलो किन्ना ने हाजत रवा मन्या, मुश्किल कुशा किन्ना मन्या? जिन्ना ने मन्या, जिन्ना कुरान सुनिया। इतने रूबे जमीन ते इंसान बड़े बड़े अकला वाले ये कुरान सुन के भी मेरे मौला दे नाल शिरक करते जा रहे ने। अल्लाह अल्लाह वो वीरो कुरान असर करदा जे, कुरान असर करदा है उदों कुरान असर करदा है जिदों कुरान नूं दिलों सुनिया जाए। मजबूरियां दे हालत अंदर कुरान भी किसी नूं फायदा नहीं जे देंदा। अल्लाह दी रजा वास्ते कुरान सुनिया करो। अल्लाहु अकबर। अल्लाह एक कंजुल उम्माल दी रवायत है, कंजुल उम्माल दी रवायत ये जेड़ा कुरान नमाज दे अंदर सुनिया जांदा है, इस कुरान दा पता जे अजर सवाब किन्ना है। जगां दे पीर फरमांदे ने मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद, सारे नहीं बोले जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे आका दी हदीस है, सही तिरमिज़ी दी रवायत है। जग्गां दे पीर फरमांदे ने मन करा हरफम मिन किताबिल्लाह, मन करा हरफम मिन किताबिल्लाह फलहु बिही हसनतुन वल हसनतु बि अशरि अम्सालिहा। कुरान दा एक हरफ पढ़दा है, कुरान दा एक हरफ सुनदा है, अल्लाह उस बंदे नूं इन्नी असीम नेकी अता करदे ने। एदी एक नेकी 10 दे बराबर है, एक नेकी 10 दे बराबर है। अल्लाहु अकबर। अल्लाह इन्ना जिन्ना कुरान नमाज अंदर सुनिया है, मैं दसना चाहना वीरो तुसी भी कुरान नमाज अंदर सुनिया करो, दिल लगियां दे नाल सुनिया करो। इत्थे साडा तां हाल है सारे जान दे काम असीं करने आ, हर बंदा जनाब कितों तक हो आंदा है कारोबार अपने अड्डे ते खलोता खलोता पूरी दिहाड़ी भी गाहकां नूं डील करदा रहिंदा है। ते जदों मस्जिद विच आ जाए कारी साहब नमाज शुरू कर देन ना ते आए होए नमाज तो बाद शेख साहब नूं गुआंढी आंढी नूं कि जी अज ते कारी साहब ने ना बड़ी लंबी नमाज पढ़ाई, अज दा सारा पता नहीं कारी साहब ने अज ही कुरान पढ़ना सी। अल्लाह मेरी तौबा, अल्लाह मेरी तौबा। और शौक नाल सुनिया करो, शौक नाल सुनिया करो। कंजुल उम्माल दी रवायत जग्गां दे पीर फरमांदे ने जेड़ा बंदा नमाज अंदर कुरान सुनदा है अल्लाह ओनू एक दियां 50 नेकियां अता करदे ने। मेरा ख्याल है तुहानू समझ नहीं आ रही। एक दियां 50 नेकियां किनियां 50 नेकियां। ते वैसे आम जो बंदा कुरान पढ़ता है ते सुनता है ना उदों एक दियां 10 आका अलैहिस्सलाम दी ये हदीस दा तर्जमा है वो एक एक हरफों दा नेकियां ने मिलदियां हुंदियां ने दूर जो से आइयां ही दिल दियां जन्नत दियां हूरां वेख तेनू पईयां खेलदियां। मौला ने किस्मत तेरी चंगी बनाईया चिट्ठिया आसमानो अहमद सरवर ते आईया। अलिफ ते लाम मीम हरफ ए तीन ने अलिफ लाम मीम हरफ ए तीन ने शुरू कुरान पढ़ दे सहबे यकीन ने सानू दस्या कमली वाले अमीन ने नेकियां ती लिखदा दफ्तर इलाहिया चिट्ठी आसमानो अहमद सरवर ते आईया। ते खोल के कान सुन ले मेरे वीरा ओ वीरो भराओ बाबे ते बहनों खोल के कान सुन ले मेरी भैनानी पढ़ ले कुरान जेकर मरतबा तू लेना नी इस जहान उते बैठ किसे नहीं रहना नी अज जाके
कल मौत सर उत्ते आई आ चिट्ठी आसमानों अहमद सरवर ते आई आ कादियां जरूरियां ने क्यों कुरान तो दूरियां ने जानी गुमान परिए तेरी की जात नी जानी गुमान परिए तेरी की जात नी एक दिन आउनी तेनू जंगलां विच रात नी कबर विच पियानियों पुछनी किसे भी बात नी जिन्ना दे संग अज परीत लगाईया चिट्ठी आसमानों अहमद सरवर ते आईया ओ तेरे थी सोने गई और नौजवाना तेरे थी सोने गई दुनिया ते आए नी आन के जिन्नाए थे ऐश हंडाए नी आई मौत उठ पिछावे आए नी कबरां विच तब्बे मुड़ किसे चाती ना पाईया चिट्ठी आसमानों अहमद सरवर ते आईया अल्लाह फरमांदे ने इन्ना हाज़ल कुरआन यहदी लिल्लती हिया अक़वम व युबश्शिरुल मुमिनीना अल्लज़ीना यअमलूना अस्सालिहाति अन्ना लहुम अजरन कबीरा सुबहान अल्लाह माशाअल्लाह मेरे इलाके के मुअज़्ज़िज़ीन इलाका मोहतरम जनाब अतीक साहब तशरीफ लियाए ने अल्लाह पाक इन्हां दा आना कबूल फरमाए मेरे इलाके दे ने मेरे गवांढी ने मेरे बड़े मुकर्रम भाई ने साढ़े उस्ताद मोहतरम जनाब अनवर साहब उन्हां दे भाई ने और उन्हां दे वालिद मोहतरम उन्हां दी भी बड़ियां खिदमात ने अल्लाह पाक इन्हां सारे दीन दुनिया दा इलम पढ़ाने वाले जिहड़े अल्लाह दी रज़ा वास्ते पढ़ा रहे ने अल्लाह सब जज़ाए खैर अता फरमाए और भाइयों दुनिया दे इलम बड़ियां बड़ियां किताबां कायनात अंदर आईयां इन्हां किताबां दी कोई इस कायनात अंदर वक़्त नहीं कोई हसीयत नहीं आओ फिर मैं अपनी इस मुहब्बत के अंदाज अंदर दसा इस रूबे ज़मीन दे बड़े बड़े पत्थर आए ज़मुर्द यकूत आए हजरे अस्वद की क्या बात है बड़े बड़े इस कायनात के अंदर बड़े बड़े कार रब ने अपनी मस्जिदां बनवाइया पर बैतुल्लाह की क्या बात है बड़िया बड़िया मस्जिदां बनिया मस्जिद नबवी की क्या बात है मिंबर के मुसल्ले बड़े बड़े कायनात अंदर रूए जमीन के बड़े माँ बहना बैठी का मिंबरी रोजा तुम मिन रियाज़िल जन्ना उस मिंबर और मुसल्ले की क्या बात है इस रूए जमीन के बड़े बड़े नबी आए इन्हां नबियां के अंदर मेरे मुहम्मद मुस्तफा की क्या बात है आका अलैहिस्सलातु वस्सलाम नू रब ने अज़वाज मुतहरात अता की दिया पर सईदा आयशा की क्या बात है आप दियां सारियां बेटियां अजमत दे शान वालियां ने सईदा फातिमा की क्या बात है और लोगों इस रुबे जमीन के आसमानी किताबा तुरात ज़बूर मुनज़्ज़म मिन अल्लाह ने पर कुरान की क्या बात है सुबहान अल्लाह एक कुरान दी अजमत कुरान दी शान रब रहमान दा कलाम मुनज़्ज़म मिन अल्लाह किताब है और लोगों इस रूए ज़मीन ते अज मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सीने अतहर ते नाज़िल होने वाला इस कुरान दियां बेहुरमतियां कीतियां जा रही ने सिर्फ मुसलमानां दी बेहिसी देख के मुसलमानां दे इस कुरान दे नाल बेरगबती नूं देख के मुसलमानां दे यहूद और नसारा दे तौर तरीके तमद्दन नूं अपनान नूं देख के एक गैर मुस्लिम अज इस कुरान दी तौहीन करदे ने कदे बैतुल्लाह दी तौहीन करन दियां सोचा कदे रब्बुल आलमीन दी शान अंदर गुस्ताखियां कीतियां जांदियां ने किते पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी अजमत और शान अंदर गुस्ताखियां करन दियां मज़मूम कोशिशां कीतियां जांदियां ने आए रोज
قرآن نو جلال دیا مضمون تے ناپاک کوششاں کیتیاں جاندیاں نے. آؤ اج میرا اے نظریہ اور میرا اے عقیدہ نوٹ فرما لو, مسلک اہل حدیث دا عقیدہ نوٹ فرما لو. اور لوگوں روئے زمین دے کوئی ایسی کتاب نہیں جن دیا حفاظتاں دا ذمہ آسمان والے رب نے اٹھایا ہوئے. فرمایا لوگوں کائنات اندر قرآن بھیجی منظم من اللہ, پر ایدی حفاظت دا ذمہ میں آسمان والے نے نہیں اٹھایا. میں زبور بھیجی منظم من اللہ, ایدی حفاظت دا ذمہ میں نہیں اٹھایا. اور انجیل بھیجی منظم من اللہ, ایدی حفاظت دا ذمہ میں رب نے نہیں اٹھایا. اے قرآن پاک منظم من اللہ کلام آسمان تو نازل کی تھی, ایدی حفاظت دا ذمہ میں آسمان والے رب نے اٹھا لیا. میں پوچھے اللہ اے قرآن دا ذمہ کیوں اٹھائی؟ آواز آئی اور میرے بندے اب میرا پیغام نوٹ فرما لے. قرآن زبور انجیل اے روئے زمین دے ہمیشہ باقی رہن والے دین لے کے نہیں آئیا. قرآن اس واسطے دیا حفاظتہ میں کی دیا نے اس روئے زمین دے ازل تو ابد تک اگر قانون چلے گا تے میرے قرآن دا چلے گا. میری بات نوٹ فرما لو اور لوگوں کان کھول کے سن لو. کوئی قرآن نہیں پڑھے گا تے قرآن دی شان ختم ہو سکتی. اوے کوئی قرآن نو مٹان والا ظالم ترندہ قرآن نو مٹائے تے مٹا سکتا نہیں, مٹا سکتا. اس واسطے اللہ احکام الحاکمین نے اس قرآن دیا حفاظتاں دا آپ ذمہ اٹھا لیا ہے. مسلمان حکمراناں نو میرا ایک پیغام ہے, ملک پاکستان دے حکمراناں نو میرا ایک پیغام اور دو ٹوک میرا موقف ہے. اور وقت دے ظالم حکمرانوں, ملک پاکستان دیا بنیاداں کھوکھڑیاں کرنے والوں, ملک پاکستان دے اداریاں دیا بنیاداں کھوکھڑیاں کرنے والوں, ملک پاکستان نو بحرانہ دی طرف لے کے جان والے چوروں تے ڈاکوؤں تے ڈکیٹوں, اگر اس ملک پاکستان دے اندروں بحران ختم کرنا چاہتے ہو, اس ملک پاکستان اندر خوشحالیاں لے آنا چاہتے ہو, ملک پاکستان دی رایا نو خوشحال دیکھنا چاہتے ہو, ملک پاکستان دی بقا چاہتے ہو, ایدہ صرف اور صرف ایک ہی حل ہے, واحد رستہ ہے کہ قرآن و سنت دا قانون لاگو دے لازم کر دیو, ملک پاکستان خوشحال ہو جائے گا. کہہ دیو انشاءاللہ انشاءاللہ انشاءاللہ. اس پاکستان نے بھی باقی رہ رہے اور پاکستان دے اندر اور روئے زمین دے رب دے قرآن نے بھی باقی رہنا ہے. اور بڑے بڑے مٹان والے آئے تاریخ دے اندر. میں چند دن پہلے پڑھیا خلیفہ ہارون رشید ایدہ دربار لگا ہے, بہت بڑا نیک حکمران ہویا ہے. اللہ پاک ان دی قبر دے رحمتہ فرمائے. او دی دربار اندر او دے محفل دے اندر لوگ دانشور آ کے اپنی اپنی گفتگو کرتے نے. ایک آیا دانشور آیا, انہیں آ کے کلام کی تھی, گفتگو کی تھی, بڑی پرتاثیر انہیں تقریر کی تھی. ہر بندہ عش عش کر اٹھیا تے اے جڑا خلیفہ ہارون رشید سی انہوں کہنے لگا کہ جناب محترم ہے تسی بڑے مبلغ ہو, بڑے خطیب ہو, تے یار کیوں نہ ہوئے تسی اسلام قبول کر لو, قرآن پڑھیا کرو, قرآن پڑھ پڑھ کے لوگاں نو سناؤ, لوگاں نو سونے نبی دا فرمان پڑھ پڑھ کے سنایا کرو. اے یہودی ہے یہودی غیر مسلم آندہ جی اے خلیفہ ہارون رشید صاحب بادشاہ سلامت کیڑیاں گلاں کر دیو, میں تواڈے کول مہمان آیا تے تسی میری یہ عزت کر رہے ہو کہ میرا دین باپ دادے دا چھڑوا رہے ہو. یہ چلا گیا, گل ختم ہو گئی. یہ کچھ دیر بعد کوئی سال گزریا, کچھ عرصہ گزریا, یہ دوبارہ پھر خلیفہ ہارون رشید دا دربار لگیا. یہ کوئی بندہ پھر آیا, خلیفہ ہارون رشید نے آ گیا جڑے جڑے اسلام دے منن والے نے, جڑے قرآن دے منن والے نے, قرآن دے جڑے خطیب نے, وہ ذرا ایک سیر سے آ جاؤ. خلیفہ ہارون رشید نے کی ویکھیا, اے
पिछले साल जिन्हों इस्लाम की दावत दी सी इनकार करके चला गया। ये इस्लाम के खतीबां दे अंदर, ये कुरान के खतीबां दे अंदर सब तो पहले नंबर ते बैठा होया है। खलीफा देख के हैरान हो गया ते इहनूं बुला के पूछया कि जनाब तुसीं ओ फलां फलां बंदे हो? हाँ हाँ जी मैं वही बंदा। ते किवें काया पलट गई? ये अपनी दास्तान सुनान लगा। कहता खलीफा हारून रशीद साहब बादशाह सलामत, मैं किताबत का काम करना, मेरी लिखाई बड़ी अच्छी है, मैं किताबत का काम करना ते मैं इथों जाके ना ते परखिया, मैं क्या इनू जांचिए ते सही पड़ताल ते करिए ये कुरान और दूसरिया किताबां इन्हां दा फर्क की है आपस के अंदर। आंदे ने मैं तुरात नहीं तुरात ये ते एक दो नुस्खे बनाए, मैं ओनू लिखिया अपने अंदाज अंदर, मैं अपनी राइटिंग खताबत कताबत के जरिए सोना खूबसूरत लिखिया, बड़ी खूबसूरत ओदी जिलद बनाई ते अपनी मर्जी दे विच मैं दो तीन मसले अपनी मर्जी दी मैं रद्दो बदल करके मैं लैके चला गया इंजील ईसाइयां दे कोल जाके मैं फरोख्त की थी। हर किसी ने वेख्या खूबसूरती खरीद लिया, मैनू कोई गुलामा ना आया, मैं इंतजार करता रहा भला कोई मेरी गलती कढ़ लै कि नहीं। फिर उस तो बाद ज़बूर दे ये नुस्खे बनाए वो वेच दी, ज़बूर दे मनन वालियां नू वेची और उन्हां दा इंतजार किया, किसी इतराज ना किया, मैं रद्दो बदल कर रही। मैं इस तरह सारी जिहड़ी मुनज़्ज़म मिनल्ला किताबां ये तुरात ज़बूर इंजील इन्हां दी अपनी मर्जी दे नाल इहदे अंदर तहरीफ कर रही, इहदे अंदर तखरीज कर रही ते मैनू किसे वलामा ना दिता, मैनू किसे भी ना पुछया। आंदे ने फिर एंड ते मैं कुरान लिया, कुरान नू भी मैं लिखिया, कुरान के अंदर मैं थोड़ी जी हेरा फेरी की, मैं बेईमानी की ते मैं कुरान की दूसरिया किताबों के नालों बेहतरीन जिलद और खूबसूरत टाइटल बना के मैं मुसलमाना दे अंदर लै गया। मैं जाके मुसलमाना दे किसी गरोह या कबीले या किसी शहर बाजार अंदर मैं स्टाल लगाया। मेरे कोल जेड़ा सब तो पहले बंदा आया बयान करने वाले इथों तक बयान किया है, लिखने वाले इथों तक लिखे है कि कुराने पाक नू खरीदन के वास्ते मेरे स्टाल ते मेरी दुकान ते जेड़ा सब तो पहले फर्द आया वो कोई 10-11 साल का बच्चा है, उन्हें इंज कुरान फड़ के खोलिया, कुरान खोल के एक दो जगह तो उन्हें देखिया ते मैनू मुखातब करके कहन लगा, कहता ओए नौजवाना मेरी बात सुन ले, क्या एक कुरान तू लिखिया है? आंदा जी मैं लिखिया है। कहन लगे ईमानदारी दे नाल दसना, ईमानदारी दे नाल अपनी मर्जी दे नाल इहदे अंदर तू हेरा फेरी कीती है, अपनी मर्जी दे नाल तू इहदे अंदर रद्दो बदल कीती है या गलती नाल हो गया है? अगर गलती दे नाल हो गया है ते तू तौबा कर लै ते चंगी गल ही, वगरना असी कुरान दे मनन वाले हां, असी कुरान नू याद करने वाले हां। ये तेरा इत्थे ही जुर्म पकड़िया जाएगा और पकड़िया गया है। कहते हैं कि मैं उन्हें समझाया कि बेटा यार तू किहड़ियां गल्लां कर रहा है? एक दो तीन चार बंदे आ गए, उन्हें आके वेख्या तो उन्हें आख्या जी बिल्कुल बच्चे की बात दुरुस्त है। कहन लगे कि मैनू माफ कर, मैनू बोलो यार गूंगे क्यों गए, मैनू माफ कर दो। कहते हैं मैं जान बुझ के ये रद्दो बदल की दिए, मैं देखना चाहता सा तुरात ज़बूर इंजील जिहदियां अल्लाह पाक ने हिफाजतां दा जिम्मा नहीं उठाया ओहदे अंदर और कुरान दे अंदर क्वालिटी दा फर्क की है, इहदे अंदर नेचर दा फर्क की है, अजमत ते शान दा फर्क की है। मैनू ये पता चल गया है कि कुरान ला रैब बेऐब किताब है, इहदे अंदर कोई ऐब लिखन वाला कोई भी इहदे अंदर आयड नहीं कर सकता। लिहाजा मैं कुरान नूं परखिया, मैं मुसलमान हो गया, कलमा पढ़ लिया। और मुसलमानों तुसी यहूदो नसारा दी किताबां फिजिक्स और पता नहीं केड़ियां केड़ियां डिप्लोमे लैके ते कुरान को मुंह मोड़ दियो। और हिंदू अंग्रेज जालम ये सारे दे सारे ये आके कुरान पढ़ के अपनी जिंदगी बदल देने, कुरान पढ़ के अपने कारोबार तजारत के अंदर इजाफे ते तरक्कियां करते जा रहे हैं ते मुसलमान दिन ब दिन ये थल्ले नूं जा रहा है, घाटे के अंदर ही जा रहा है। अल्लाह अकबर अल्लाह और रब्बे अर्दो समा दी कसम है, इस एक बंदे की बात नहीं, ये जो पाकिस्तान
پاکستان ہندوستان بر صغیر پاک و ہند جدو کٹھا سی نا انگریز نے اس بر صغیر پاک و ہند تے قبضہ کیتا، قبضہ کر دیا کچھ دن تو بعد انہوں نے اپنے قانون لاگو کیتے، پروگرام بنایا اسلام کو مٹانا ہے، اسلام کو ختم کرنا ہے۔ انہوں نے کی کم کیتا؟ پادریاں نو خریدیا، عیسائی پادریاں نو بڑی رقم دیتی کہ ہر گھروں قرآن پاک مہنگے دامن خریدو، سارے اپنے اپنے علاقے دے قرآن انہوں نے جمع کر لو تاکہ اسی کتے سمندر پرد کر دئیے، قرآن ختم کر دئیے، مسجدہ دے اندروں قرآن اٹھا لے، مدرسیاں دے اندروں قرآن اٹھا لے، گھراں دے اندروں قرآن منگوا لے، تے ہون چائیں چائیں پھر رہنے کہ چند دنوں تو بعد اسی قرآن انہوں نے بالکل نعوذ باللہ صفحہ ہستی تو ختم کر دینا ہے، قرآن باقی نہیں رہے گا، مسلمان نہیں باقی رہیں گے، کوئی قرآن نہیں پڑھے گا، اسلام نہیں قبول کرے گا، کفر ایتی ہی بادشاہی ہوئے گی۔ اللہ اللہ، ایک دن انگریز ایک کوئی افسر چالدا چالدا کسی علاقے دے اندروں گزریا، انج سمجھو جی میں کوئی شیر شاہ دے بازار دے اندروں غیر مسلم گزردا ہے، گزردیاں انہیں ویکھے ہے مسجد محمدی دے اندر، اللہ انہوں شاہ سے آباد فرمائے، پھر کہہ دیو آمین۔ مسجد محمدی دے اندر اس مدرسے دے اندر قاری عبدالحفیظ صاحب جیسے عظیم کسے استاد دا ایک شاگرد کھڑا ہے، قرآن پڑھدا پیا ہے، انج نفل نیتے نے یا نماز نہیں دیے تے فر قرآن پڑھدا جا رہے ہے تے ہے بھی نبینا حافظ قرآن ہے۔ اللہ اللہ کنی شان ہے اس بندے دی جنہوں اللہ نے قرآن دی عظمت عطا کر دیتی ہے، جنہوں اللہ نے قرآن جیسی مقدس کتاب دا حافظ بنا دیتا ہے۔ انگریز ہوتے کھڑے اے دیاں سوچاں چی پانی پہ گیا ہے، انج کر کے کلماری دے اندروں جادی مار کے ویکھ دے کہ اس بچے دے کل قرآن تے کوئی نہیں، زبانی قرآن پڑھدا جا رہے ہے۔ اے انگریز نے جا کے اپنے دارالندوا پارلیمنٹ دے اندر جا کے اپنے سارے سرکوب جمع کر لینے، انہوں نے کہنے لگا کہ یارو اسی قرآن دنیا تو ختم کر سکتے، اسی قرآن نہیں ختم کر سکتے۔ کہنے لگے ظالمہ بے ایمانہ اسی لکھاں روپیے لا دیتے نے قرآن پاک جمع کر لیں، تو نے اسی ختم نہیں کر سکتے، کل کیے؟ وہ کہنے لگا بادشاہ قرآن وہ کتاب ہے کہ جیڑی صرف کتابی شکل اندر ورقیاں دی موجود نہیں بلکہ اے دے مسلمانوں دے بچیاں دے سینیاں دے اندر بھی موجود ہے، اس واسطے اسی ورقے ختم کر لیں گے، کتاب ختم کر دیاں گے، دفن کر دیاں گے، تے مسلمانہ دے او بچیاں دے دل کیویں دفن کران گے جنہاں دے اندر قرآن انہوں نے یاد کر کے ضبط کر لیا ہے۔ اور یارو قرآن مٹان والے بڑے بڑے آئے پر قرآن زندہ، وہ مٹان والے مٹ گئے، قرآن دے منن والے آنے قرآن دے حروف نو بھی یاد کر لیا، قرآن دے کلمات نو بھی نقش کر لیا، قرآن دیا منزلہ بھی یاد کر لیا، قرآن دے پارے بھی یاد کر لیا، شدہ دے مدہ بھی یاد کر لیا، اور قرآن دے نقطے بھی یاد کر لے۔ اور لوگوں ایمان نہ دسو جس کتاب دے منن والے اے دے سپارے یاد کر لین، اے دے رکوع یاد کر لین، اے دیا منزلہ یاد کر لین، جس کتاب دے منن والے اے دے کلمات حروف اور نقطے دے شدہ مدہ اور یاد کر کے اپنے دل دماغ دیا تختیاں دے نقش کر لین، میں نو ایمان دے نال دسو او کتاب مٹ سکتی نہیں مٹ سکتی۔ اس واسطے آج عزم بالجزم کر لو، آج پختہ ارادہ بنا لو، انشاءاللہ آپ بھی قرآن پڑھنا ہے، قرآن دیا شب و روز تلاوتاں کرنیاں نے، اپنے بچیاں بھی قرآن پڑھانا ہے، قرآن دے حافظ دے قاری بنانا ہے۔ اور لوگوں قرآن دے حافظ دے قاری اپنے بچیاں بناؤ، قرآن دی حفاظت کر لو، اور غیر مسلمانوں ایک پیغام دے دیو، حرمت قرآن کے لیے، حرمت قرآن پہ ہم خون نشاور کر دیں گے، حرمت قرآن پہ ہم جان نشاور کر دیں گے، گر وقت نے ہم سے خون مانگا وقت کا دامن بھر دیں گے، بتوں کے شہر میں نام الہ لکھ دیں گے، انشاءاللہ کہہ دو انشاءاللہ، بتوں کے شہر میں نام الہ لکھ دیں گے۔
غیرت ایمانی دے نال اپنا موقف بنان اور غیر مسلمانوں ڈنمارک سویڈن والے درندیاں نو پیغام دے دین کہ ساڈی تہاڈی سنا اس بات دے وے کہ قرآن نو مان لو، اگر قرآن نو نہیں مان لے لکم دینکم ولی دین، تہاڈا دین تہاڈے واسطے، ساڈا دین ساڈے واسطے، پر اے عزم انہاں دے سامنے سینہ تان کے کیتا جائے کہ اگر سلا کے پھولوں کو مسل ڈالو گے ہر پتی پہ قتل عام لکھ دیں گے، یہ بازی حق کی بازی ہے، یہ بازی کافروں، یہ بازی حق کی بازی ہے، یہ بازی تم ہی ہارو گے، ہر گھر سے مجاہد نکلیں گے، تم کتنے مجاہد مارو گے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔